السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ونحمده ونستعینه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، رب زدني حلما، رب زدني فهما، رب زدنا عملا۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم،
وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ ذی وقار بزرگوں، بھائیوں، دوستوں، معززات، مکرمات، عزتاں، ادباں، احتراماں دے لائق اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، گزشتہ جمعے اعلان کیتا سی کہ اگلا جمعہ ابتلاء ابراہیم یعنی امتحان ابراہیم، آزمائش ابراہیم دے عنوان تے ہوئے گا۔ ابراہیم نبی علیہ الصلاۃ والتسلیم دی آزمائش اور امتحان کائنات اندر اے اصول ہے، سال بھر دی تعلیم تو بعد اس سال اندر کی سکھیا ہے، کی سکھایا ہے، کی پڑھیا ہے، کی سمجھیا ہے، او دے متعلق امتحان ہوندہ ہے، پیپر ہوندے نے، اس بچے دی صلاحیت چیک کی جاندی اور او دیاں صلاحیتاں چیک کرن تو بعد او دے حل شدہ پیپراں دے مطابق رزلٹ سنایا جاندہ ہے اور پھر او دی قابلیت نو ویکھ کے، او دی پوزیشن نو ویکھ کے او دے مطابق ہی تمغیاں نال اور اعزازات دے نال نوازیا جاندہ ہے اور ان تمغے اور اعزازات دی بنا سے بندہ اچھی پوسٹ اور اچھے عہدے دے فائد ہو سکتے۔ جناب ابراہیم علیہ الصلاۃ والتسلیم بھی اللہ دے بڑے محبوب، بڑے برگزیدہ، بڑے پیارے خلیل نبی نے، تو اللہ نے ابراہیم نبی نو بھی اس پروسیجر جو گزاریا ہے، جناب ابراہیم علیہ الصلاۃ والتسلیم بھی اے امتحان اور پھر رزلٹ اور پھر عہدے اور پھر اعزازات اور تمغے اور یہ سارے سٹیپ بائی سٹیپ یہ ساری سیڑھیاں چڑھے نہیں۔ میرے تیرے معاشرے اندر پیپر دی حالت اور نوعیت ذرا دو طرح دی ہوتی ہے، کچھ سوال معروضی اور کچھ انشائیہ کہلواندے ہیں۔ معروضی دیاں پھر دو صفتوں ہوندیاں نے، کچھ ملٹیپل چوائس، ٹک مار وغیرہ، اور کچھ ہوندے نے مختصر جوابات جڑے کوسچن پیپر دے اوپر ہی حل کیتے جاندے ہیں۔ جناب ابراہیم علیہ الصلاۃ والتسلیم دی زندگی تے اگر نظر ماری جائے، محدثین اور مفسرین دے خیالات اور انہاں دیاں تحریراں جناب ابراہیم نبی دے بارے مفسرین اور محدثین دی سرچ اگر بغور پڑھی جائے تو انج معلوم ہوتا ہے جویں انہاں دی ساری زندگی انج
اصول و ضوابط دے نال اور کڑی دے نال کڑی ملا کے پروئی گئی ہے. جی میں ساڑھے ہاں ایک تعلیمی شعبے اندر سٹیپ بائی سٹیپ پہلی کلاس ہے، پھر دوسری ہے، تیسری، چوتھی، میٹرک، اور پھر اوپر چلا گیا، اور پھر جناب اچھی پوسٹ دے، اچھے عہدے دے ابراہیم علیہ السلام دی سیرت نو پڑھو، مطالعہ کرو تو انجی سمجھ آؤندی ہے. بڑی سلجھی ہوئی اور بڑی قاعدے اور قانون دے تحت انہوں نے زندگی گزاری. ابراہیم نبی علیہ السلام نے بھی وہ پیپر حل کیتے نے جڑے اسی کرنے ہاں، لیکن اسی کرنے ہاں قلم پینسل نال کاغذاں اوپر. ابراہیم نبی نے کیتے نے اپنے وجود نال فرشتیاں دے رجسٹر اوپر. سننا ذرا محدثین اور مفسرین وچوں بعض دا نظریہ ہے کہ جناب ابراہیم علیہ السلام دے امتحان دی جو معروضی شکل معروضی صورت ہے، او دے اندر فطرت دے جتنے خصائل نے، جتنیاں فطرتی چیزاں نے، وہ سارے ابراہیم نبی دے بنیادی معروضی سوالات نے جڑے زندگی اندر ابراہیم نبی تو پہلے کسے کیتے. کیوں جی؟ انہاں تو پہلے کسے سوال ہوئی ہوتا نا. امتحان حال جدو تسی جاؤ تو پیپر پکڑایا جائے تو پہلے وہ پیپر کسی نے ویکھیا، کسی نے حل کیتا نہ ہوئے، کسی نے ویکھیا نہ ہوئے، کسی نقل نہ لائی ہوئے، کسی چرایا نہ ہوئے. ابراہیم علیہ السلام تو پہلے اے سوال اے چیزاں کسی تے نہیں ازمائیاں گئیاں، سب تو پہلے ابراہیم علیہ السلام تے ازمائیاں گئیاں. اور جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماندے نے کہ ابراہیم علیہ السلام دے جڑے معروضی سوالات نے وہ تقریباً 30 سوال نے جنہاں دا ذکر اللہ پاک نے قرآن مقدس اندر 3 جگہ تے فرمائے، 10 کر کے. آج سنیے قرآن. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دے مبارک سینہ دے خالق کائنات نے قرآن نازل فرمایا. خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں. خالق کائنات نے فرمایا التائبون العابدون الحامدون السائحون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله. مال کے کائنات قرآن اعلان کر رہے لوگوں، میرے ابراہیم نو سب تو پہلے اللہ ذوالجلال نے توبہ دے معاملے اندر زمایا. التائبون العابدون. اللہ اکبر اللہ. قرآن جس آیت مقدسہ نو پڑھو سورہ توبہ اور جناب 11ویں پارے دی 112 نمبر آیت ہے. خالق کائنات دا قرآن ابراہیم نبی دے ان معروضی سوالاں وچوں 10 سوالات دا تذکرہ اللہ ذوالجلال نے اس آیت مبارکہ اندر کیتا ہے. اوے لوگوں، توبہ کرنے والا ابراہیم، عبادت کرنے والا ابراہیم، حمداں تے ثناء کرنے والا ابراہیم، روزے رکھنے والا ابراہیم. التائبون العابدون الحامدون السائحون الراکعون. رکوع کرنے والا ابراہیم. الساجدون سجدے کرنے والا ابراہیم. الآمرون بالمعروف
نیکی دا حکم دینے والا، نیکی دی تبلیغ کرنے والا ابراہیم جان دے انہاں کیڑے انداز نال نیکی دیاں تبلیغاں کیتیاں۔ گزشتہ جمعہ سارا جناب ابراہیم دی دعوت تے جناب ابراہیم دی تبلیغ تے گزرے۔ آؤ ذرا توجہ فرمائیے، بالق کائنات نے فرمایا الآمرون بالمعروف والناہون عن المنکر۔ ابراہیم نیکی دیاں دعوتاں دینے والے، ابراہیم برائی تو روکنے والے، والناہون عن المنکر والحافظون لحدود اللہ۔ ابراہیم نبی اللہ دی حدود کا تحفظ کرنے والے، واللہ اکبر۔ اللہ مالک کائنات نے آیت مقدسہ دے آخر دے فرمایا لوگو جناب ابراہیم ان ساری خوبیاں نو بنا کے رب دے برگزیدہ مومن بن گئے۔ اے اللہ میں صدقے جاواں قربان جاواں، اور فرمایا وبشر المؤمنین، میں ان مومنان جنت دیاں بشارتاں سنانا وا۔ یہ قرآن اللہ ذوالجلال دا۔ آؤ ذرا دوسرا مقام خالق کائنات قرآن دا، بولیے قرآن پڑھیے۔ مالک کائنات نے فرمایا لوگو ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والحافظین فروجہم والحافظات۔ اور قرآن پاک دی آیت مبارکہ تے غور کرو، سورہ احزاب دی 35 نمبر آیت اور 22ویں پارے دا پہلا پیج۔ اللہ ذوالجلال نے فرمایا لوگو ان المسلمین والمسلمات، میرا ابراہیم نبی اللہ دی اطاعت و فرما برداری کرنے والا، والمؤمنین والمؤمنات، ابراہیم نبی اللہ ذوالجلال تے سچا اور پکا ایمان لے آنے والا، والقانتین والقانتات، میرا ابراہیم نبی اللہ ذوالجلال دیاں فرما برداریاں اور اطاعت گزاریاں کرنے والا، والصادقین والصادقات، سچ بولنے والا ابراہیم۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال دا قرآن جناب ابراہیم نبی دیاں خصلتاں تے خوبیاں بیان کر رہے۔ مالک کائنات نے فرمایا والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات۔ اللہ ذوالجلال دا قرآن کہندے کون ہے میرا ابراہیم پیارا؟ ابراہیم ہوئے جڑا سچ بولنے والا، ابراہیم ہوئے جڑا خشوع و خضوع کرنے والا، ابراہیم انہوں کیا جاندا ہے جڑا صدقے خیراتاں کرنے والا، ابراہیم انہوں کہندے نے والصائمین والصائمات، جڑا روزے رکھنے والا ہوئے، ابراہیم انہوں کہندے نے والحافظین فروجہم والحافظات، اپنی عزت و آبرو کا تحفظ کرنے والا، والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ مالک کائنات کثرت دے نال تنہائی اندر، یکتائی اندر، علیحدگی اندر، بازار اندر، مکان اندر، دکان اندر، ہر جگہ تے اللہ دے ذکر نال اپنی زبان نتر رکھنے والا، والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرہ واجرا عظیما۔ مالک کائنات قرآن کہندے لوگو ایسے لوگوں واسطے میں اجر عظیم تیار کر رکھے۔ سبحان اللہ سبحان اللہ۔ 10 خصلتاں اللہ پاک نے سورہ احزاب دی اس 35 نمبر آیت اندر بیان کی دیاں، 10 خصلتاں سورہ توبہ دی 112 نمبر آیت بیان کی دیاں، اور 10 خصلتاں اللہ ذوالجلال نے سورہ مومنون دی ابتدا اندر ذکر کی دیاں۔ فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين۔
خالق کائنات نے تے خصلتاں بیان کی دی ابراہیم نبی دیاں. کوئی لوگوں سنو ذرا اللہ ذو الجلال فرماندے نے ابراہیم نبی نماز اندر خشوع و خضوع کرنے والے، ابراہیم نبی لغویات تو پرہیز کرنے والے، اراض کرنے والے، ابراہیم نبی زکوٰۃ ادا کرنے والے، اپنی عزت و آبرو کی حفاظت کرنے والے. اللہ اکبر اللہ. حتیٰ کہ اپنی بیوی کی عزت و آبرو دے بھی محافظ. خالق کائنات نے فرمایا فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ وَالَّذِينَ هُمْ لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ. اے اللہ میں صدقے جاواں یاد رکھنا یہ اللہ ذوالجلال دے ابراہیم نبی دیاں خصلتاں نے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی بیان کر دے نے. 10 ایتھے بیان کی دیاں، 10 سورہ احزاب اندر بیان کی دیاں، 10 سورہ توبہ اندر بیان کی دیاں. اے 30 خصلتاں بندیاں نے. یہ ساری خصلتاں اللہ ذوالجلال دے قرآن اندر بیان کر کے مالک کائنات نے آخر تے فرمایا اولئک هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. مالک کائنات نے فرمایا لوگو اے او خصلتاں نے جڑا بندہ بھی انہاں خصلتاں نو بنا لیندے میں اللہ نو جنت فردوس دا وارث بنا دینا وا. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا اور کیجئے یہ ساری خصلتاں جناب ابراہیم نبی دیاں. سب تو پہلے اللہ ذوالجلال نے یہ ساری چیزیں ابراہیم نبی دی سمائیاں. تاں تے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے بیان کیتے ابراہیم نبی دے امتحانات دی مروزی والا حصہ یہ 30 سوال نے اور اکثر مفسرین نے لکھے آئے اس تو علاوہ بھی کچھ سوال نے جنہاں دا خاص طور تے فطرت دے نال تعلق ہے. اللہ اکبر اللہ. وہ کی چیزاں نے سب تو پہلے پانی نال استنجا کرنے والے میرے تیرے ابراہیم نبی نے. یہ کون ہے ابراہیم جنہاں سب تو پہلے کلی کی دیئے؟ کون ہے ابراہیم جنہاں سب تو پہلے مسواک کی دیئے؟ ابراہیم کون ہے جنہاں سب تو پہلے نک اندر پانی چڑھا کے نک نو صاف کیتے؟ ابراہیم انہوں کیا جاندے جنہیں سب تو پہلے اس کائنات اندر اپنے سر دی مانگ نکالی سر اندر چیر نکالے آئے. ابراہیم انہوں کہندے نے جنہیں سروے زمین تے سب تو پہلے اپنے والاں دی سنت دے مطابق اللہ دے حکم دے مطابق کٹن کی دیئے. ابراہیم انہوں کہندے نے جنہیں سروے زمین تے سب تو پہلے مچھاں کتروائیاں نے. ابراہیم نبی انہوں کہندے نے جنہیں سب تو پہلے بغلاں دے بال اکھاڑے نے. ابراہیم اللہ اکبر اللہ. یہ خصلت دیاں فطرت دیاں چیزاں جناب ابراہیم تے زمائیاں گئیاں. ابراہیم نبیوں نے جنہاں زیر نابالاں صاف کیتا اس کائنات تے سب تو پہلے ابراہیم نبی نے عمل کیتے. اے لوگوں اس کائنات تے میرے ابراہیم تو پہلے کسی دے ختنے نہیں سن ہوئے. ابراہیم نبی دے ختنے اس روح زمین تے سب تو پہلے ہوئے. 100 سال یا 99 سال دی عمر اندر جناب ابراہیم دے ختنے ہوئے نے. اللہ اکبر اللہ. یہ ساری خضرت والیاں فطرت والیاں چیزاں جناب ابراہیم تے زمائیاں گئیاں. سر دے والا اندر چاندیا جانا سفید والا دا جانا جناب ابراہیم نبی تے ہویا. سب تو پہلے وال ابراہیم نبی دے سفید ہوئے. ایک دن ایک وال میرے ابراہیم نبی دا سفید جناب دی داڑھی اندر نظر آیا انوال پکڑ کر کے کہندے نے یا اللہ اے کیے. اللہ پاک نے فرما دے نے اے میرے ابراہیم انہوں وقار کہندے نے انہوں عزت کہندے نے. جناب ابراہیم نے دعا کی تھی اللہم زد وقاری. اے میرے اللہ اگر وقار اندر عزت ہے میری عزت اندر اور برکتاں پا دے میرے وقار اندر اور برکتاں پا دے. اے سفید داڑیاں والے جنہاں دیاں داڑیاں اندر سفید بال آ گئے میں مبارکباد دینا چاہنا. یہ تے میرے ابراہیم نبی دی سنت ہے. ایتھے لوگ ابراہیمی کہلانا فخر سمجھدے. تینوں ابراہیم نبی دی اللہ پاک نے سنت نال نوازے. جناب ابراہیم کہندے نے اللہ میری اس وقار اندر برکت پا دے میری اس وقار اندر اضافے کر دے. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا غور کیجئے اے مرودی شکانے مرودی حالتانے مرودی سوال نے میرے ابراہیم نبی دے اس
امتحان دا عنوان کیے، اس پیپر دا مضمون کیے۔ مالک کائنات نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، تیرے اللہ نے اپنے نبی ابراہیم دا امتحان لیا، ابراہیم نبی نو ازمایا بکلمات، چند کلمات دے نال۔ معلوم ہویا ابراہیم نبی دے اس امتحان دا مضمون کلمات دے، اور کلمات نو مروزی اور انشائیہ شکا اندر تبدیل کرو۔ مروزی صورتہ ہونے جڑیاں میں حباب دے سامنے بیان کر چکے ہیں، اور انشائیہ دی طرف جناب حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک نبی دے نواسے، علی المرتضیٰ دے لخت جگر، بی بی آمنہ دے دل دا ٹکڑا، جنتی جوانہ دے سردار، سیدہ شباب اہل الجنہ، میرے پاک نبی نے فرمایا میرا حسن جنتی نوجوانہ دا سردار ہے، میرا حسین جنتی نوجوانہ دا سردار ہے۔ وہ جنتی جوانہ دے سردار دا اعلان ہے۔ جناب حسن کہندے نے، علی دے بیٹے کہندے نے، محبوب دے نواسے کہندے نے، فاطمہ دے لخت جگر کہندے نے۔ آؤ ذرا غور کیجئے، جناب حسن کہندے نے جڑے امتحاناں دے اندر جڑے سوالاں دے نال ابراہیم نبی نو زمایا گیا، جڑے کلمات دے نال ابراہیم نبی نو زمایا گیا، وہ 7 سوال نے۔ 7 سوال حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا موقف ہے۔ 7 سوالاں نال ابراہیم نبی نو ازمایا گیا، اور عظیم 7 سوال آپ کی ساری زندگی دا نچوڑ نے۔ اور جناب سعید بن جبیر رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے، صحابی دے شاگرد، وہ کہندے نے 7 نہیں، 2 دا اضافہ کر لو، 9 سوال سن ٹوٹل ابراہیم نبی دے پیپر اندر۔ کنے بھائی ٹوٹل انشائیہ سوال کنے سن؟ 9۔ پہلا سوال کیے ابراہیم نبی دے پیپر دا، فرمایا فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا۔ گزشتہ جو میں اشارہ کیتا سی، ابراہیم نبی نے اپنی قوم نو سمجھان دے ایک انداز بنایا، آپ نے ستاریاں نو اپنا رب منیا جان دے ہو۔ یہ جملہ زبان نال کہنا تے سوکھا ہے، توحید والا بندہ ہوئے، اللہ نال پیار پان والا ہوئے، اللہ دے نال خلت دے درجے دا پیار ہوئے، اللہ دے نال محبتاں ہون، اللہ دے نال اینا پیار ہوئے، اللہ انہوں اپنا خلیل بنا لین، اللہ نال اینی محبت ہوئے، اللہ 4000 تو زیادہ نبیوں دا باپ بنا دین، اللہ نال اینا پیار ہوئے، اللہ تاج الاسبیاء دا لقب عطا کر دین، اللہ نال پیار اینا ہوئے، اللہ آدم سال سے تمغے نال نواز دین۔ اللہ اکبر اللہ۔ پھر ایسا نبی اپنی زبان تے جملہ لے آوے، ایسا بندہ اپنی زبان نال آکے ایسا ستارے وے خدا نے، اللہ میری توبہ، ایسا جملہ کہنا بڑا وطن رکھ دائے، بڑے دل گردے نال کہنا بین رہے۔ لیکن جناب ابراہیم نبی دے بہت بڑا امتحان سی، آپ نے راتیاں گھڑی اندر ستارے ویکھے، فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا۔ ابراہیم نبی نے آسمان دے ستارے نو ویکھے آئے، ستارے نو ویکھ کر کے فرمان لگے، او میرے خدا نے، او ستارے میرے اللہ نے، اللہ اکبر اللہ۔ فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ۔ جناب ابراہیم نبی نے جب ویکھیا ستارے غروب ہو گئے، گل کے نانا جڑا غروب ہو جائے، جڑا چھپ جائے، اللہ نہیں ہو سکتا، خدا نہیں ہو سکتا، معبود نہیں ہو سکتا۔ اللہ اکبر اللہ۔ کوئی لوگوں جنوں غروب ہو جائے، جنوں سوال آ جائے، وہ اللہ نہیں ہو سکتا، خدا تے معبود نہیں ہو سکتا، پھر کون خدا ہوئے گا؟ ویکھیا نا چند چمک پیا، چند ول اشارہ کر کے فرمان لگے، اے میرا اللہ، پہلا سوال ستارے نو خدا کہنے والا، دوسرا سوال میرے ابراہیم نبی دی ازمائش دا۔ جناب ابراہیم کو اللہ پاک نے چند نو خدا کہلوایا، ابراہیم نبی اپنی زبان نال چند نو اللہ کہندے نے پے، چند نو اپنا خدا پہ کہندے نے۔ تیسرا سوال ہے سی جدو چند بھی غروب ہو گیا، چند بھی چھپ گیا نا، آپ نے سورج نو ویکھیا تے فرمایا، اے
میرا خدا ہے کیونکہ سارے تو بڑا ہے. اللہ اکبر. جدو وہ بھی چھپ گیا فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون. ابراہیم نبی نے ان جناب لوگوں مخاطب کر کے فرمایا لوگو سن لو کہ تہاڈا خدا سورج بھی غروب ہو گیا, چاند بھی غروب ہو گیا, ستارے بھی غروب ہو گئے, تے جڑا غروب ہوئے وہ اللہ نہیں ہو سکتا. میں اللہ انہوں مرنا جن سوال نہ ہوئے, میں اللہ انہوں مرنا جڑا غروب نہ ہوئے, میں اللہ انہوں مرنا. اللہ اکبر. اللہ جڑا ساری کائنات تو اعلیٰ درجہ اونچا اور سچا ہوئے فرمان لگے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. ابراہیم نبی نے فرمایا لوگوں میں مشرک نہیں جے بننا, میں اونوں پوجنا جڑا آسمان و زمین دا مالک ہے. ان تین سوال اندر ابراہیم نبی نے اے جناب ایک مٹھی پر وہ لوگوں سنن در توجہ دے نال آنے نے کوزے اندر دریا بند کر دینا, لفظ سوڑے تے مانے بہتے ایک کوئی جملہ بولے کہ آپ نے ان سوالاں وچوں 100/100 نمبر لے لے. فرماندے نے انی بریء مما تشرکون. جنہاں نوں تسی پوج رہے ہو میں انہاں تو بری ہاں. میں انہوں پوجنا جڑا آسماناں دا مالک ہے, جڑا زمیناں دا مالک ہے. چوتھا سوال ابراہیم نبی دا کیے, آئیے ذرا غور فرمائیے. جناب ابراہیم نبی دا چوتھا سوال ہے آپ نے بابل چھوڑیا, ہجرت کر کے ملک شام چلے گئے, فلسطین اندر چلے گئے. رستے اندر کیسیاں پریشانیاں آئیاں, گزشتہ اور گزشتہ تو پیوستہ جمعے اندر سماعت فرما چکے ہو. ہجرت دے معاملات اندر اور مصر دے ظالم بادشاہ دے کول اللہ اکبر اللہ. لیکن اوتھے بھی جا کے ابراہیم نبی نے دعاواں کی دیاں, اللہ ذوالجلال نو ڈائریکٹ پکاریا, غیر نو نہیں پکاریا, کسے اور نو نہیں بلایا. اللہ ذوالجلال دے نبی نے ایسی مشکل گھڑی اندر بھی آواز ماری ہے تے اپنے عرش والے اللہ نو ماری ہے. اگر بلائے تے اپنے عرش والے اللہ نو بلائے. اللہ ذوالجلال نے فوری طور تے اپنے نبی ابراہیم دی دعا نو شرف قبولیت نال نواز کر کے مالک کائنات نے ابراہیم نبی نو اتھوں بھی عزت نال کامیابی اور کامرانی نال بچایا ہی نہیں بلکہ اللہ پاک نے اماں ہاجرہ جیسا تحفہ عطا فرمایا. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا آگے چلیے. پانچواں سوال جناب ابراہیم نبی دا نمرود بے ایمان دے نال جدو مناظرہ ہویا, جناب ابراہیم نمرود دے کو جت گئے, نمرود بے بس ہو گیا, نمرود کو جواب کوئی نہیں. نمرود کو جدو جواب نہ ہویا نا انہاں بے ایماناں نے سوچیا ابراہیم دا کوئی علاج کریے. اللہ اکبر اللہ. انہاں ابراہیم نبی دے خلاف تدبیراں کیتیاں, چالاں چلیاں, پراپو گنڈے بنائے. ادھر ابراہیم نبی نے بھی سوچ لیا. آپ فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. تسی میرے خلاف چالاں چل دے ہو, میرے خلاف پروپیگنڈے بنان دے ہو, میرے خلاف تدبیراں کر دے ہو. یاد رکھنا میں بھی تھوڑے نال کوئی ایسی چال چلاں گا تواڈے معبوداں دے نال, تواڈے خداواں دے بتاں دے نال کوئی ایسا حربہ استعمال کراں گا. تسی بھی یاد رکھو گے, تواڈیاں آن والیاں نسلاں بھی یاد رکھن گیاں. اور ابراہیم نبی نے بات سوچ لئی. انہاں دے میلے دے دن آ گیا. اپنے میلے دے دن ابراہیم نبی دے کول او ابراہیم آ چلیے تینوں میلہ وکھا کے لے آئیے, آ چلیے تینوں اپنے خداواں دے جناب اپنے معبوداں دے کارنامے وکھائیے. آ ابراہیم ساڈے نال تینوں اپنے خداواں دے جادو دکھائیے, انہاں دے کرتب دکھائیے, انہاں دی کرامات دکھائیے. تو کہنا تواڈے معبود کچھ نہیں کر سکدے, تواڈیاں مورتیاں کچھ نہیں کر سکدیاں, آ ذرا ساڈے نال. جناب ابراہیم نے سوچیا موقع بڑا ہے, آج انہاں دی عید دا دن ہے, آج انہاں دے میلے دا دن ہے. یہ سارے بے ایمان جان گے میں پچھو انہاں دے پچھلے خداواں دا علاج کراں گا. آپ نے آسمان وال نظر اٹھائی. سورہ صافات اندر اللہ پاک نے ذکر کیتا ہے, فرمایا فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ
فقال إني سقيم فتولوا عنه مدبرين فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون ما لكم لا تنطقون فراغ عليهم ضربا باليمين فأقبلوا إليه يزفون اللہ سنو ذرا توجہ دینا سورہ صافات تے 23واں پارہ پال کے کائنات دا قرآن کہندے یہ لوگ اپنے میلے چلے گئے یہ لوگ اپنے کھیل تماشے والے دن اپنی عید تے خوشی والے دن اپنی خوشیاں منان چلے گئے اپنے چند معبوداں دے کول جڑے انہاں دا بڑا معبد خانہ سی جتھے انہاں دے بڑے بڑے خدا پے سن کوئی پتر دین والا ہے کوئی ہواواں چلان والا ہے کوئی جناب دھوپاں پان والا ہے کوئی بارشاں برسان والا ہے کوئی کسی چیز دا خدا ہے کوئی کسی چیز دا جناب ابراہیم نے انہاں لوگوں کہا یار تسی جاؤ میری طبیعت ٹھیک نہیں میری ذرا طبیعت نسار ہے اور جان دیو نا طبیعت دا تعلق صرف باڈی نال ہی نہیں بلکہ روح نال بھی ہوندے جڑے بندے دی روح پریشان ہوئے جڑا بندہ روحانی طور تے ذہنی طور تے پریشان ہوئے یقیناً وہ دی طبیعت ٹھیک نہیں ہوندی جناب ابراہیم نبی ذہنی طور تے جو کہ اپسیٹ سن اس وجہ تو کہ قوم برادری ساری مشرک خاندان سارا شرک کر دے انہاں دے باوجود اے سارے بت پرستے بت فروش نے آپ نو اے فکراں لگیاں رہندیاں سن کتے میرا باپ جہنم دا بالن نہ بن جائے کتے میرے چاچے جہنم اندر نہ چلے جان کتے میرا کنبا قبیلہ جہنم اندر نہ چلا جائے اللہ اکبر اللہ انہاں سوچ اندر ہی آپ پڑے رہندے فرماندے نے جاؤ جاؤ میری طبیعت ٹھیک نہیں فقال انی سقیم میں ذرا طبیعت نساز ہون دی وجہ تو جا نہیں سکتا یہ لوگ اپنے میلے ٹھیلے چلے گئے ابراہیم نبی پیچھے اٹھے نے آپ انہاں دے بڑے معبد خانہ گئے انہاں نے ویکھیا نا انہاں خداواں دے اگے طرح طرح دیاں مٹھائیاں طرح طرح دے فروٹ طرح طرح دے کھانے لگے نے اللہ میری توبہ کوئی عید دا دیہڑا جو ہے انہاں کے طرح طرح دیاں جناب ڈشاں سجیاں نے ابراہیم نبی کہندے نے اوے کھاندے کیوں نہیں قرآن کہندا ہے الا تاکلون تسی کھاندے کیوں نہیں بولو جواب آیا جے جواب دین جو کہ ہوندے تے جواب دین دے جڑے جواب نہیں دے سکتے وہ خدا ہو سکتے بولو جڑے جواب نہیں دے سکتے وہ اولاد دے سکتے جڑا جواب نہیں دے سکتا وہ پتر دے سکتا جڑا جواب نہیں دے سکتا وہ مصیبتاں ٹال سکتا جڑا جواب نہیں دے سکتا وہ بیڑیاں کنارے نہیں لا سکتا بابا بلوچ تو ساڈا بھی سوچ بابا بہاول حق ساڈا بیڑا تھک یار امام بری ساڈی کوٹی قسمت کر دے کھری اے کیویں دے شرکیہ جملے پہ بول دے ہو جڑا تیری گل سن نہیں سکدا تیرا دکھ کیویں دور کرے گا جڑا تینوں جواب نہیں دے سکدا اللہ میری تو ویندے ہو نا دربار تے کنے پیسے پے ہوندے نے دربار تے کنے چاول پے ہوندے نے دربار تے اللہ اکبر اللہ غلے پیسے نال بھرے پھلاں دے نال قبر بھری ہے کدے کسے سنیا ہوئے بابا جی قبر جو نکلے مٹھی پیسیاں دی چک کے پھر اندر وڑ گئے کدے کسے سنیا ہوئے بابا جی نکلے نے ڈبا مٹھائی والا چکیا تے اندر وڑ گئے کدے کسے سنیا ہوئے فلانے نے چادر چڑھائی سی بڑی سونی چادر سی رات پا کے گئے راتوں رات ویکھے آئے بابا جی اٹھے نے چادر چکیے تے قبر دے اندر لے گئے سنا کہتے نے چادر پا کے کہندے نے اچھا بزرگا ساڈا خیال رکھی جے چادر کوئی لا کے لے گیا تے سانوں دس تو ساڈا خیال رکھی چادر کوئی لا کے لے گیا تے سانوں دسی تے ایمان نال دسو جے اپنی چادر دی حفاظت نہیں کر سکدا تیری کی کرے گا چادر بھی دو طرح میں کتے لین والی ایک تیڑ بنن والی اور تحمد جی نوں کہندے جے چادر جڑا اپنی چادر نہیں سنبھال سکدا وہ کسی نوں کی سنبھالے گا
جڑا اپنی حفاظت نہیں کر سکتا وہ کسی دی کی کرے گا؟ وہ جڑا تیری بولی سمجھ نہیں سکتا، سن نہیں سکتا، جواب نہیں دے سکتا، وہ تیرے دکھ تکلیف اندر تیرا کیویں جناب ہمدرد بنے گا، کیویں مولا بنے گا، وہ کیویں تینوں اولاد عطا کرے گا جنہوں پتہ ہی نہیں تو کی کہنا ہے پیا، کینوں کہنا ہے پیا۔ جناب ابراہیم نبی کہندے نے الا تاکلون، طرح طرح دے کھانے پے نے، مٹھائیاں پئیاں نے، 11ویں دا ختم سجیا ہے، مولوی کھاندے نے، کدے ویکھیا جے بابا جی نے آ کے کھادا ہوئے؟ 11ویں جنہاں دے نام دی دیندے نے، کدے وہ آئے ہون کھان واسطے؟ قرآن پڑھیا پیا پورا، قرآن گواہیاں دے رہے ہیں انک لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین۔ مال کے کائنات کرنے لوگوں یہ سن نہیں سکتے، سمجھ نہیں سکتے، بول نہیں سکتے، سمجھا نہیں سکتے۔ وہ سننا ذرا غور دے نال، توجہ دے نال، ابراہیم نبی مخاطب کر کے کہندے نے الا تاکلون، اوے انہاں دے خدا ہوتے معبودو کھاؤ ذرا، کھاندے کیوں نہیں؟ جواب کوئی نہیں آیا۔ آپ نے نال ہی اگلا سوال کیتا مالکم لا تنطقون، میں سوال کیتا ہے جواب نہیں جے دیندے، کتے گونگے تے نہیں؟ مالکم لا تنطقون، ایتھے تسی لگیاں پوسٹاں پڑھ دے ہو حضرت سرکار گنگا پیر، حضرت سرکار فلانا پیر فلانا پیر۔ ابراہیم نبی نے سوچا گا شاید ایک گنگے خدا نے مالکم لا تنطقون، پہلا سوال کیتے کھاندے کیوں نہیں؟ جواب نہیں آیا۔ پھر پوچھے بول دے کیوں نہیں؟ جواب نہیں آیا۔ جناب ابراہیم نے کی کیتے اللہ اکبر، اللہ ابراہیم نبی نے کوڑا چک لیا، اللہ اکبر۔ مال کے کائنات دا قرآن کہندے لوگو اللہ ذوالجلال دے نبی ابراہیم نے فرمایا مالکم لا تنطقون فراغ علیہم ضربا بالیمین، سکوہاڑا چکیا سجے ہاتھ نال وار کیتا اور کیسا وار کیتے؟ اور 17ویں پاری اندر سورہ انبیاء دے اندر مال کے کائنات فرماندے نے فجعلہم جزازا الا کبیرا لعلہم، اللہ اکبر اللہ۔ قرآن کہندے اللہ پاک دا ٹکڑے ٹکڑے کر چھڈے، کسے خدا دا نک اتاریا، کسے خدا دی اکھ کڈی، کسے خدا دا موڈا کڈیا، کسے خدا دی لت توڑی، کسے خدا دا لک توڑیا، کسے خدا دے ٹوٹے کیتے، کسے دے گوڈے تے گٹے بننے۔ جناب ابراہیم نے سارے خداوانو جناب چکنا چور کر کے لو لوہان کر کے انہاں خداوانو جناب روڑے بنا کے اینٹاں بنا کے ابراہیم نبی نے بچھا چھڑیا۔ جناب وڈا خدا ہے کوڑا او دے موڈے تے رکھیا تے آپ چلے گئے۔ اے ویلے تو آواز آئے آگے ویندے نے پے کھڑے خداواں نال کی ہویا؟ اے لوگو سنو ذرا قرآن فاقبلوا الیہ یزفون، مال کے کائنات دا قرآن کہندے انہوں پتہ لگیا ایک کم کسے وہابی دائی ہے، یقیناً پکی گل ہے۔ انج دا کوئی بھی کام ہوئے، کسے دربار دی چادر چوری ہو جائے، گلے جو پیسے نکل جان، کسے دربار دے کوئی معاملہ بن جائے، پہلا سوال اٹھ جائے کسے بھابی دا کام ہونا، پکی گل ہے کسے بھابی دا۔ انہاں دا ہی کام ہے، کیونکہ بابیاں دے گستاخ نے، پر پتہ نہیں وہ بچ کیویں گیا، بابے دی لاتی نہیں توڑی، بچ کیویں گیا؟ چادر چران لگے دا بابے ہاتھ نہیں پھڑ لیا، وہ بچ کیویں گیا؟ بابیوں نے کیا ہی کچھ نہیں۔ انہاں دا پہلا سوال کیے فاقبلوا الیہ یزفون، ادھر ادھر دوڑے نہیں، چور نہیں لبیا، قاتل نہیں لبیا، دشمن نہیں لبیا، بلکہ ڈرک ابراہیم نبی دے کول آئے۔ آگے کی کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین، قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، قالوا فأتوا به
أعين الناس لعلهم يشهدون. بلکہ کائنات دا قرآن کہندے دوڑ کر کے ابراہیم نبی دے کول آ گئے. جناب ابراہیم نو کہندے نے اوے ابراہیم ساڈے خداواں دا حشر تو کیتا ہے, لیاؤ اینو پھڑ کے وڈے وہابی نو لیاؤ اینو نوجوان نو پکڑ کے جڑا اپنے آپ نو ابراہیم کہلواندا ہے, اپنے ایک خدا نو منن والا جڑا کہندا ہے میں تواڈے خداواں نو مندا نہیں, اے اسے دا کام ہونا ہے. ساڈے خداواں دا قاتل او ہوئی ہے. لے کے آؤ ابراہیم نو. سارے لوگاں دے سامنے سوال کیتا جائے گا اللہ اعین الناس لعلهم یشہدون. لیاؤ ابراہیم نبی نو لوگاں دے سامنے لوگاں دی اکھاں دے سامنے سوال کیتا جائے گا. ابراہیم نبی نو گرفتار کیتا گیا, پکڑیا گیا, لوگاں دے سامنے لے آندا گیا. انج سامنے کھڑیاں کر کے کی کہندے نے انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم. او ابراہیم ساڈے خداواں دا قاتل تو ہے. سوال کیے ساڈے خداواں دا قاتل ساڈے خداواں دا قاتل تو ہے. جناب ابراہیم نبی تو ہوندا ہی بڑی فہم و فراست والا ہے. ابراہیم نبی کہندے نے نالے خدا کہندے ہو نالے مقتول کہندے ہو, ہوے خدا تے قتل ہو جائے اے کیویں ہو سکدا ہے؟ انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم. او ابراہیم تو اے کم کیتا ہے. آپ فرماندے نے بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون. کی کہندے ہو تواڈے خدا؟ ہاں ساڈے خداواں نو قتل دا پوچھنے آ پئے. فرماندے نے وڈا خدا جو گھوڑا لے کے بیٹھا ہے او دے کولوں پوچھ لو. اور جڑا گھوڑا لے کے بیٹھا ہے گھوڑا اونے چکیا ہے, پوچھ دے مینوں بھیجے. گھوڑا ہتھیار او دے کولے. مینوں تے انج لگدا ہے 11ویں دے ختم تے مولوی لڑ پئے نے. مینوں انج لگدا ہے تہاڈیاں مٹھائیاں تے تہاڈے کھانیاں تے خدا لڑ پئے نے. وڈے خدا کولوں لڑائی برداشت نہیں ہوئی, اونے چھوٹے خداواں نو مار مار کے ستیا ناس کر چھڑیا. کسے دا نک کوئی نہیں, کسے دی اکھ کوئی نہیں, کسے دا سر پھٹڑے, کسے دی باں کوئی نہیں, کسے دی لت کوئی نہیں تے کسے دا لک کوئی نہیں. ابراہیم نبی کہندے نے بل فعلہ کبیرہم ھذا. او وڈے کولوں پوچھو جنہیں موڈے تے گھوڑا رکھیا ہے, نیویاں پا لیاں, گردناں جھکا لیاں, اور رجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون. این گردناں جھکا کے اپنے آپ نو کہندے نے ہن کی جواب دیو گے؟ ظلم تے آپ ہی کر بیٹھے ہو, ظلم تے اپنے کول ہویا ہے. دیو جواب ہن ابراہیم نو. اے ناکام ہو گئے, نہ مراد ہو گئے. جویں انہاں دا وڈا خدا او جناب نمرود بے ایمان ناکام ہویا, جویں انہاں دا وڈا بادشاہ نمرود بے ایمان ناکام ہویا. فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین. اوتھے بھی رب دا قرآن کہندے اے کافر ناکام ہویا, ایسے ظالماں نو اللہ کدے ہدایت نہیں دیندا. لفظ ظلم بولیا. ایتھے آؤ ذرا, ایتھے بھی اے لوگ اپنے آپ اندر نظراں جھکا کے کہندے کی نے فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون. اپنے آپ اندر نظراں جھکا کے کہندے نے اوے کیسا ظلم کر بیٹھے ہو, کی جواب دیو گے؟ ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون. نظراں چکیاں نے اور نظراں سے نظراں پا کے گل نہیں کر سکتے, سر چک کے گل نہیں کر سکتے. نظراں چکیاں نے تے چکیاں نظراں نال کہندے نے اوے ابراہیم لقد علمت, تو تے چنگی طرح جاننا ہے, تینوں چنگی طرح پتا. اے سن دے, چنگی طرح جاننا ہے, اے بول دے.
بھابیو تمہیں پتہ ہے اے بول دے آندے نے سن 65 دی جنگ اندر بابا جی نے بمب قید کیتے سن کیتے سی کہ نہیں سنیا تے نہیں ہے میں تے لاہور بعد جایا تھوڑا عرصہ ہی ہویا پہلے نہیں سی شاید جڑے پرانے لوگ نے شروع دے رہے انہوں نے ویکھیا ہوئے 65 دی جنگ سنیا بابا جی علی حجویری نے بمب قید کیتے سی تے میرے ہوندیاں اوتھے ایک دو دھماکے ہو گئے نے کتنے بندے مر گئے نے کتنے ایڈیٹ فورس دے نوجوان اوتھے جناب ٹر گئے اور کتنے راہگیر مسافر ٹر گئے تے ہویا بھی بابا جی دے آستانہ عالیہ تے انہاں دے گھر ہویا اوتھے تے نہیں قید ہویا دور دیاں پھڑ دے ہو قریب والیاں بھی پھڑیا کرو دور جاندے ہو کدے گھر نظر ماریا کرو ابراہیم تو جاننے لقد علمتا تینوں چنگی طرح علم ہے ما اولائی انتقون اے بول دے اچھا نہیں بول دے چنگی نہ مذاق تے نہ کری آگے تین چنگا بڑا پتہ ہے نہیں بول دے اچھا بول دے نہیں تے پھر سن دے جی سن دے بھی نہیں تے پھر جڑے سن دے نہیں بول دے نہیں وہ دیں دے تے ہے نہیں نا جڑا سندا نہیں ویندا نہیں بولدا نہیں جاندا نہیں پہچاندا نہیں وہ دیندا دیندے تے ہے کیسی شیطان نے مت ماری ہے مشرک دی وہ سینکڑوں من مٹی دے تھلے پہ ہے ہتھاں نال غسل دیتا ہے آپ نو آیا کینچی نال کٹ کے چیر پھاڑ کے کپڑے لائے نے دے آپ غسل دے کے صابن لا کے نہا کے کفن آپ پہنایا چک کے منجی پایا منجی چک کے موڑیاں رکھی ہے آپ لے کے گیا اٹھا کے قبر اندر انہوں اتارے ہے مٹی پائی ہے دفنایا ہے بابا جی نہیں بولے اے میرے کپڑے چیر پھاڑ کے لاؤں دیو پہ میری بوسکی میرے مہنگے ترین سوٹ تسی کینچی نال کٹ کے ضائع کر چھڑے نے اے بابے نے کیا میں ساری زندگی آپ بناوندا رہیا اے اج تسی میرے پردے فاش پہ کر دیو اج مینوں نہا رہے ہو میرے کپڑے اتار رہے ہو میں آپ غسل کراں گا نہیں بولے ساری زندگی ٹر کے جاندا رہیا اج چک کے لے جا رہے ہو میں ٹر کے جاواں گا بابا جی نہیں بولے تے مینوں مٹی گڑے چ دبن لگے ہو بابا جی اٹھ کے نہیں بیٹھے بولے نہیں مٹی پائیے ثواب سمجھ کے بک پایا اجر سمجھ کے سنت سمجھ کے بابا جی نہیں بولے مٹی پا کے دعا کی تھی اچھا تیرا اللہ وارث ہونا سی چلے ہاں تو جانتے وہ جانے جڑے ہونا ہونے نے تیرے کول بابا جی نہیں بولے گھر آ گئے نے جمعرات میں بابا جی گھر آ گئے اگر جمعرات آئیے تو بابا جی اٹھ کے روح بابا جی بھی گھر آ گئے تسی میرا ختم نہیں دعا ہے تسی انج نہیں کیتا ہو کسی کدے مولوی نو خواب چ نظر پہ اوندے نے کتے جناب گھر دے چودھری نو نظر پہ اوندے نے کتے آنڈیاں گوانڈیاں نو نظر پہ اوندے نے میں حیران ہاں ادوں تے بابا جی کچھ کر نہ سکے وہ 100 من مٹی دے تھلے جا کے ہن سارا کچھ ہی کردے نے پے تو چنگی طرح جاننا ہے اے بول دے نہیں اے سن دے قال فتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم فرمایا اچھا پھر انہاں نوں پوچھ دے ہو جڑے سن دے نہیں بول دے نہیں ویندے نہیں کچھ کر دے نہیں نفع نہیں دے سکتے نقصان نہیں کر سکتے افل لکم ولما تعبدون من دون الله افلا تعقلون اور تواڈے معبوداں تے خداواں تے بھی کیسی تہاڈی زندگی ہے بڑا غصہ آیا ابراہیم تے سانو بھی برا پیا کہندا ہے خداواں نو بھی برا پیا کہندا ہے اور تے کوئی گل نہ لبھی قالوا بنوا له بنيانا فالقوه في الجحيم بناؤ اے واسطے ایک عمارت ایک لمبی چوڑی عمارت بنا کے او دے اندر چفا جلاؤ کئی دنوں تک وہ چفا جلدی رہے ابراہیم نبی نو دے اندر سٹ دے ہو قالوا حرقوه وانصروا آلهتكم ان كنتم فاعلين اللہ اکبر اللہ آندے نے اگر اپنے معبوداں نو بچانا دے اینو ساڑ دیو نہیں تے تہاڈا خدا ایک بھی نہیں رہنا اے ہوئی سوچ ہے یہودی عیسائی دی اے ہوئی سوچ ہے آج دے اسرائیل بے ایمان دی اے ہوئی سوچ ہے امریکہ بدماش دی اے ہوئی سوچ ہے آج دے دنیا دے کافر دی جے اپنے معبوداں نو بچانا ہے اپنے آپ نو بچانا ہے تے دنیا تے مسلمان ختم کر دیو دنیا تے
مسلمان ختم کر دیو. جے مسلمان ہوئے گا تے اسلام ہوئے گا, اسلام ہوئے گا تے بت پرستی ختم ہو جائے گی. ساڈا جناب سکہ نہیں چلے گا, ساڈی بن نہیں پائے گی. تائیں کشمیر اندر ظلم ہے, تائیں فلسطین اندر ظلم ہے, تائیں برما اندر ظلم ہے, اور تائیں انڈیا اندر ظلم ہے, تائیں میرے تیرے پاکستان اندر آئے دن کوئی نہ کوئی نواں تماشا. اے پچھلے دنوں جناب جوہر ٹاؤن حافظ محمد سعید حفظہ اللہ تعالی امیر المجاہدین دے گھر دے قریب انہاں دے گھر تے حملہ کرن دیاں اے ناکام تے جناب جے اس جناب اے بغیر دیوالیاں کوششاں. اوے سنو یارو, اے سارے پروپیگنڈے اس واسطے نے مسلمان مٹا دیو, اسلام مٹ جائے گا. لیکن یاد رکھنا ہے مسلمانوں, تسی سمجھ دیو شاید اسلام دا دفاع تسی پہ کر دیو, تسی سمجھ دیو شاید اسلام نو تسی بچاؤں دیو پہ. میں رب کبریا دی قسم چک کے کہنا پوری ذمہ داری اور وثوق نال ہر دور اندر اسلام نے مسلمان دا دفاع کیتا ہے, مسلمان نے نہیں. اسلام نے مسلمان دا دفاع کیتا ہے, ہر دور اندر ہی اسلام نے دفاع کیتا ہے. مسلمان خود نہیں کر سکیا. مسلمان اگرچہ آج بھی کمزور ہے لیکن اسلام شاذور ہے. انشاءاللہ الاسلام یعلو ولا یعلا علیہ. اسلام غالب ہونے واسطے آیا ہے, مغلوب ہونے واسطے. ساری دنیا دا کافر اکٹھا ہو جائے, ساری دنیا دے بدماش مکار اور بے ایمان سارے اکٹھے ہو جان, امریکہ اسرائیل انڈیا اور روس سے سارے بے ایمان آ جان, اسلام تاوی انہاں تے ڈاٹا انشاءاللہ اے اسلام دا وار بھی بنگا کر سکدے نہیں. الاسلام یعلو ولا یعلا علیہ. زمین اوپر جا سکتی ہے, آسمان نیچے آ سکتا ہے, مشرق اور مغرب تبدیل ہو سکتے ہیں, قبلہ تبدیل ہو سکتا ہے, کائنات کا نظام بدل سکتا ہے. میرے پاک نبی دی زبان نبوت سے نکلا جملہ کدے غلط ہو سکتا. اس نبی نے فرمایا اسلام غالب ہونے واسطے آیا ہے. لو لا لو ایڈی چوٹی دا زور جنہ تسی لا سکتے ہو, مکا لو جنہیں کو مسلمان مکا سکتے ہو. اسلام مک سکتا, یہ اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دو گے, اے اتنا ہی ابھرے گا. سپرنگ تے ہتھ رکھ کے جنہ دباؤ گے انہیں اونچی چھال مارے گا. اسلام نو جنہ دبان دی کوشش کرو گے اسلام اتنا ہی ابھرے گا انشاءاللہ. جنیاں پابندیاں لاؤ گے افریدی پاکستان گرے لسٹ جاؤ گے, تسی گرے چھڑ کے بلیک چ کر لو, جو چاہتے ہو سو کر لو انشاءاللہ. اسلام دبڑ والا ایڈے ڈھلے ہو یار, تسی کنی کو قربانی دے سکتے ہو اسلام واسطے؟ ذرا بولو, ہاتھ کھڑے کرو. کنی کو قربانی دے سکتے ہو؟ جان منگے تھے, مال منگے تھے, اور نہیں کہہ دو جان دے دیں گے, مال مولوی جی جان بھی حاضر ہے. اور یار جان نو میں کی کرنا, مینوں 10,000 روپے دی لوڑ ہے مولوی جی, میں تے آپ بڑا تانگا جے تواڈے کول ہے نہیں تے مہربانی کر دیو, مسجد دا بل دینا ہے یار, کوئی آسرا کرو مولوی جی. بل ساڈا بھی پیا ہے, تے تسی بھی او اس مہینے تار دو, اگلے مہینے پھر ویکھی جائے گی. جان دے سکنے ہاں, مال کدے واسطے جان بھی دیاں گے انشاءاللہ, مال بھی پکو انشاءاللہ دیاں گے. دے دیو یار, تسی دے دیو, کہ کیڑا فرشتے آ کے دے جانے, تسی دے دیو. عرش والا توفیق دیندا ہے تے تسی دیندے ہو. اے تسی بنائی ایڈی سونی مسجد, اے تسی بچھایا کلیم, اے تسی جناب سارا نظام سجایا ہے, تواڈے پیسیاں نال اللہ دی توفیق نال ہویا ہے, اگے بھی تسی چلانا ہے. اسلام دی خاطر تن من دھن قربان کرنے واسطے تیار ہو انشاءاللہ. جے کشمیر جانا پے تے پھر میں روز پڑھنا نوائے وقت تے نا لکھا ہوندا ہے 300 تے اینے دن ہو گئے نے, نال لکھا ہوندا ہے آخری سانس تک. بھی جدو آخری ساہ مکے گی ادوں تک اسی یہ لکھتے رہاں گے. جدو آخری ساہ نہیں جب تک نکل جاندہ ادوں تک اسی یہ اخبار تے سرخیاں اور یہ تحریراں دیتے رہاں گے. انج نہیں. اسلام جدوں بھی پھیلیا ہے جہاد نال پھیلیا ہے. اسلام کدے نعریاں نال تے گھرے بہ کے احتجاجاں نال تے مذمتاں نال نہیں. اسلام جدوں بھی پھیلیا ہے تلوار نال پھیلیا ہے, جہاد نال پھیلیا ہے. جدوں بھی فتوحات ہوئیاں نے میرے پاک نبی علیہ السلام دے صحابہ لشکر لے کے نکلے نے تے ہوئیاں نے. کیا جی محمد بن قاسم کتھوں ٹریا سی تے کچھے پہنچے ہے؟ تلوار نال ہی کیتا ہے نا سارا علاقہ فتح. اے سارے
سارے علاقے ہندوؤں کو کنے کھوئے نے؟ اسلام نے. کدے نال؟ ڈنڈے نال. پھر کہندے ہو اسلام زبردستی کرتا ہے. زبردستی نہیں کرتا. اسلام اپنا حق لیندا. کہتے ہیں حق مانگا نہیں جاتا، چھینا جاتا ہے. حق چھینا جاتا ہے. تیار ہو پھر کشمیر جان لے؟ ہولی کو قبول ہو جائے گی. آج کل لوڑ ہے قبول ہو جانی ہے. ہولی کو سارے تیار ہو. فلسطین جان لے بھی ماشاءاللہ. گانا کون چلائے گا پیچھوں؟ مارکیٹاں کون کھولے گا؟ لاہور بند ہو گیا تو سمجھو سارا پاکستان بند ہو گیا. یہ کون چلائے گا جی تسی چلے گئے تھے؟ لاہوریے رہن دو باقی صحیح. باقی انہوں بھیج چڑھنے ہاتھ پا رہن دیئے. جاؤ گے انشاءاللہ. لو جی ابراہیم نو مارو جی اپنے خداواں نو بچانا ہے تے اپنے خداواں نو بچانا ہے. ابراہیم نبی نو مار دیو. قالو حرقوه وانصروا آلہتکم. انو جلا دیو اپنے معبوداں نو بچا لو. چیخا جلائی گئی. ابراہیم نبی نو سٹیا گیا. جناب ابراہیم نبی جا رہے نے تے کی کہندے نے حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر. نہیں فرمایا بڑی سرکار آ جاؤ. نہیں فرمایا لاہور والی پاک پتن والی سیون والی فلاں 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 سرکار آ. کوئی سرکار نہیں. فرشتے کہندے نے اسی آ جائیے. فرمایا نہیں. کون آئے گا؟ فرمایا اتلا آئے گا میرا مشوارہ اللہ آئے گا. بھائی لوگوں پھر سنو مالک کائنات دا قرآن کہندا ہے آسمان تو پھر اعلان ہویا اگ دی فطرت تے جلا دینا راک کر دینا کوئلہ بنا دینا. ابراہیم دی اگ تک پہنچے نہیں. اگ نو آرڈر آ گیا بنان والے دا. قلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم. نہ گرم ہونا ہے نہ ٹھنڈی ہونا ہے. ابراہیم نو ٹھنڈ بھی نہ لگے گرمی بھی نہ لگے. میں پڑھیا مفسرین نے تفسیر اندر لکھیا ہے. امام ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر اندر اور احسن التفاسیر اندر بھی لکھیا ہے. جناب معارف القرآن اندر بھی لکھیا ہے. میں کئی تفسیر اندر پڑھ چکیا. اوتھے لکھیا روئے زمین تے اللہ دیاں جنیاں مخلوقاں نے ہر مخلوق نے اپنی طاقت دے مطابق ابراہیم نبی دی چیخاں نو بجھان دی کوشش کیتی ہے سوائے گرگٹ دے. میرے پاک نبی فرماندے نے اس گرگٹ بے ایمان نے ابراہیم نبی دی چیخاں نو پھوکا ماریاں. کان ینفخ علی ابراہیم. اے اگ نو جلان دی کوشش کردا سی. جڑا ایک ضرب نال ایک سٹ نال اس گرگٹ نو مارے گا اللہ نو 100 نیکیاں دے گا. پھوکا مارن والے نو مارے گا 100 نیکیاں ملن گیاں. تے جڑا جلان والے نو مارے گا 100 نیکیاں انہیں جنہیں انہوں ماریا جنہیں پھوک ماری تے جنہیں جلائی ہے. ہن تو صبح کنا کے سوال لبنا کشمیر جان دا تے فلسطین جان دا. جنہیں جلائی ہو انہوں کنا انہوں مارن دا کنا اجر ملنا ہے. فرمایا زمین تے جنیاں چیزاں نے ساریاں نے اپنا اپنا حصہ پایا. کتے جناب چڑیاں بھی چنجاں پر پر لے آندیاں ہون گیاں. تے بابا جی نے نقشہ کیتیا ہے کہندے نے توتا ہس کے چڑی نو کہن لگا چڑی کی کھیکن جگا رہی ہے ویکھ رہیا تینو میں واریاں دا کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں. بلدی چیخا دے بے قرار ہو کے وانگ وحشن پھیریاں پا رہی ہیں. لچھن ویکھ کے تیرے ہاسا آوندا اے او لچھن ویکھ کے تیرے ہاسا آوندا اے. بھر بھر چنج پانی جو لے آ رہی ہیں. نیے گل بنا تیرے وس بھی جان بوجھ کے جان تو تلا رہی ہے. لاٹا بالدیاں 10 بجھاویں گی لاٹا بالدیاں 10 بجھاویں گی. بوند بوند جو پانی لے آ رہی ہے. کی تو اپنے آپ وچ بنی پھردی کی تو اپنے آپ وچ بنی پھردی. ایک ہی مذاق اڑا رہی ہے. اللہ اکبر اللہ. اے ہو کے ذات دی پاگلے کوڑ کرلی ہو کے ذات دی پاگلے کوڑ کرلی. جفے نال
نال چھتیراں دے پا رہی ہیں چڑی آکھے عقل دے انیاں وے ہن چڑی دا جواب بھی سنو نا چڑی آکھے عقل دے انیاں وے میں کوئی چیخا دی اگ بجھا رہی ہاں او دا کم نار گلزار کرنا او دا کم نار گلزار کرنا میں تے نبی دا پیار نبھا رہی ہاں او دا کم نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں اے سن وے توتے توتے چشم نہیں میں اے سن وے توتے توتے چشم نہیں میں کر اپنا فرض ادا رہی ہاں ابراہیم دے دردیاں وچ الفت بابا جی الفت نے لکھیا ابراہیم دے دردیاں وچ الفت میں اپنا نام لکھا رہی ہاں راسنو در پیار عقیدت دے نال جناب ابراہیم نبی علیہ السلام دے انشائیہ سوالاں دا اے پنجواں جناب پنجواں سوال سی جناب ابراہیم علیہ السلام نے ہنس کے چھال ماری ہے آواز آئی آسمان تو اے نار اگ بن اگ نال اے اگ گلزار بن جا ابراہیم نبی نو پریشان نہیں کرنا نہ تتیاں ہو کے نہ ٹھنڈیاں ہو کے چھواں سوال ابراہیم نبی دا اسماعیل نبی دی قربانی اور ستواں سوال جناب ابراہیم نبی دے اس پیپر دا ختنے جڑے 100 سال دی عمر اندر جناب سعید بن جبیر دی تفسیر دے مطابق 8واں سوال نمرود دے نال مناظرہ جڑا میں پچھلے جمعے ذکر کر چکے ہیں اور 9واں سوال سی بیت اللہ دی تعمیر کعبہ تعمیر ہو گیا تیار کر کے دعا پہ کر دینے اللہ تیرا گھر تیار کر چھڑیا ہن اے دا رکھوالا تو بھیج دے اللہ نے آمینہ دلال علیہ الصلوۃ والتسلیم نو مبعوث فرما کے انہاں دی اس دعا نو شرف قبولیت نال نوازیا اے ابراہیم نبی دے سوال سن آپ نے سارے سوالاں دے جواب کیویں دتے نے فاتمہن وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ میں گل مکان لگیا ابراہیم نبی نو اللہ نے ازمایا تے آپ نے فَأَتَمَّهُنَّ سارے سوالاں دے جواب پورے پورے 100/100 پورے پورے جواب دیتے اللہ پاک نے رزلٹ دیکھیا ابراہیم نبی دا اللہ اکبر اللہ پوزیشن دیکھی ابراہیم نبی دی ہن تمغہ کی ملیا فرمایا جائلک للناس اماما اے میرے ابراہیم سن پھر میرا تمغہ کیے میرے والوں اذاد کیے اے میرے ابراہیم پیغمبر اذاد ہے قیامت دی صبح تک امامت چلے گی تے ابراہیم دی چلے گی قیامت دی صبح تک ہر مسلمان ابراہیمی کہلوائے گا ہر مسلمان ابراہیمی بن کے رہے گا تائیں سے میرے پاک نبی فرمایا کرتے لوگو میں دین ابراہیم دیاں میرا دین ہوئے جڑا میرے باپ ابراہیم دا سی 4000 تو زیادہ نبی بنی اسرائیل دی نسل اندر جناب ابراہیم دی اولاد وچوں اور بنو اسماعیل دی اولاد وچوں جناب محمد اے بھی ابراہیم علیہ السلام دی اولاد وچوں اوے لوگو اے دوویں لڑیاں ابراہیم نبی دیاں قیامت تک دی امامت مصلی منبر و محراب جناب ابراہیم نبی کو لے انی جائلک للناس اماما اللہ فرماتے ہیں میرے ابراہیم میں تینوں قیامت دی صبح تک دی امامت عطا کرنا اے ہوئی تے دعا کرنی چاہیے اور ربنا وابعث فیہم اور ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ اولاد والوں بیویاں والوں اکھاں ٹھنڈیاں کریں اور ساڑی اولاد نو متقیاں دا امام بنائیں یہ تاں ہی دعا منگی میرے پاک نبی نے انج امام بنائیں جی میں ابراہیم نبی نو بنایا اللہ مل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا